صلوات پڑھو۔ سارے مومنین اس جگہ سے ہوتے اپنی حاجات گن کے آئے ہو، اپنی اپنی حاجات دی قبولیت واسطے صلوات پڑھو۔ میرے مومنین کل تک تو آج نہ رل کے فرش عزت بہ کے ذکر شبیر سندے ہن، موت مہلت نرتی قبر منصتے مومنین دی بخشش واسطے صلوات پڑھو۔ بارہویں آقا دے تاجیل ظہور واسطے اچھی صلوات نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ مولانا غلام حسین صاحب کی بلدی صحت یابی واسطے صلوات پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم، الصلوات۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولا ونعم النصیر۔ الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد ووارث علمه علم الأولين والآخرين صلوات سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين وجه الصلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلام المجيد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر صلوات اللہ نے قرآن دے اندر انہاں ڈیر ساریاں نعمتاں دا تذکرہ فرمایا جیڑیاں نعمتاں کریم نے اپنے نبی کو عطا فرمائیاں۔ انہاں نعمتاں دے وچوں
ایک نعمت ہے حسنین دی اماں مالک فرمے دے میرا پیغمبر گھبراندہ کیوں ہے انہاں دے تانے سن کے توجہ ہے نہ میرے پاس مایوس کیوں تھی نے انہا آتائنا کل کوثر میں تتے کو زہرا جائیں دفتر عطا فرمائیے اللہ دے نبی کی تے اعلان یقول لا الہ الا اللہ تفلحو بتاں دی عبادت چھوڑو اس ذات دے سجدے کرو جیڑی ذات لائے کہ عبادت ہے توجہ ہے نا میرے پاس او کافر جڑے نبی کو امین بھی منے دے ہم صادق بھی منے دے ہم استقبال بھی کریں دے ہم نبی دے اعلان نبوت دے بعد او تھی گئے پیغمبر دے مخالف لیکن اللہ دے نبی نے تبلیغ جاری رکھی وقت جلے کافر کٹھے تھی بامنہا ایک بے کو آکے نہ گھبراون دی پریشان تھی ون دی لوڑ ہے کوئی نہ اے مشن چلیں دین اولاداں تے محمد دی اولاد نرینہ ہے کوئی نہ توجہ ہے نہ میرے نبی دے ٹر ونجن دے بعد اے مشن مکوے سی چلاون والا ہو سی کوئی نہ تے کچھ کافر تے رستے دے وچ پاک پیغمبر کو ملن ہا تے تانا دیون ہا جیندہ تو نبی ہیں اونتتے کو پتری کوئی نہیں دیتا تمہیں بے اولاد پاک پیغمبر کو آس بن وائل جیسے کافر دیون ہا تانے نبی تھی ونجے ہاں مایوس آواز قدرت ہی میرا پیغمبر گھبرا نہیں انا آتینا کل کوثر فصلی لے ربک ونہر انا شان آقا ہو والابتر میرے نبی گھبراندہ کیوں ہے میں تے کو زہرا عطا فرمائی فصلی لے ربک ونہر اے بہت بڑی نعمت ہے اگے بھی نمازاں پڑھتے ہو فرمایا اے او نعمت میں عطا فرمائیے فصلی لے ربک میں سونیاں سونیاں نمازاں بھی پڑھتا ونہر تے قربانی بھی دیندہ تانے سن کے گھبراویں نہیں انا شان آقا ہو والابتر تو بے اولاد نہیں تیرا دشمن بے نسل ہے تیرا دشمن ابتر ہے شادی پیغمبر دی ہو گئی جناب خدیجۃ الکبریٰ دی ڈولی آئیے نبی دے گھر شادی ہونے تو پہلے مکہ دے وچ مشہور ہو گیا جو جناب خدیجہ پہ شادی کریں دی ہے محمد نال خدیجہ ہے امیر توجہ ہے نا میرے پاس اے عبداللہ دا یتیم ہے غریب کچھ لوگوں نے سنیا تے خاموش تھی گئے کچھ زنانیاں جناب خدیجہ دو پیغام بھیجا اسا سنے ہیں جو دوڑا پروگرام بن گئے شادی پہ کریں دی محمد دے نال تے اسا تے کو رکے سوں تو ہیں امیر ترین خاتون اپنے جائیں کف نال شادی کر محمد ہے غریب لیکن جناب خدیجۃ الکبریٰ نے ڈٹھی ہے عبداللہ دے لال دی عظمت دھمکیاں آیاں توجہ نہ کی تھی شادی ہو گئی انہیں پیغام بھیجا اسیتنا ولم تقبلی قولنا تے سادی منی نہیں سادے مشورے تے عمل نبی کیتا خیال رکھیں مدد تیری سوچ ہوئے جو اسا آنسو مبارک دیوان نہیں لا یدخلنا الیہا ولا یسلمنا علیہا ملسوں ہاتھ نہ ملے سوں ٹکروے سوں سلام نہ کرے سوں ویمنانا امرتن ارادت ان تدخل الیہا تے اگر ساڑا بس لگا تے کئی بئی زنانی کو بھی تیرے گھر نہ آوان دے سوں توجہ ہے نا میرے پاس دھمکیاں مل گیاں زندگی پئی ہے گزر دی اللہ نے جناب خدیجۃ الکبریٰ دے بدن او امانت رکھی ہے جے کو بدول آدن دیواراں گزر دیاں رہیاں ہگری پاک پیغمبر کھارے تشریف گھینا ہے ڈٹھا جناب خدیجۃ الکبریٰ
محو گفتگو ہن پاک پیغمبر نے اپنے ویڑھے دا جائزہ چایا کوئی مزدور نظر آئی نہیں فرمائن یا خدیجہ من تحدثین اے نسو اے کہنے نال گالی بیٹھے کریں دے ہو جناب ملکۃ العرب فرمایا الجنین اللذی فی بطنی یحدثنی ویؤنسنی اللہ دا نبی میرے شکم میں چھک امانت ہے میرے شکم میں چھک بچہ ہے کلی ہوا تے گالی کریں دے پریشان ہوا تے تسلیاں دیں دے جل جناب خدیجہ الکبریٰ نے گل کی تھی پیغمبر مسکرا کے فرمائن خدیجہ ھذا جبریل یبشرنی انھا ابناتی وانھا نسلۃ المیمونہ اللہ میں کو ایک دختر عطا فرمائی سی جیڑی میری ذریت دی بقا دا ذریعہ ہو سی سیجعل نسلی منہا میری بقا دا ذریعہ ہو سی وَسَيَجْعَلُ مِن نَسْلِهَا ذُرِّيَّةً وَتَ اللہ میری دختر کو اولاد عطا فرمائی سی جیڑی میرے دین دی بقا دا ذریعہ بن سی کلا ماحول گزر دے اے دیوہارا جناب ملکۃ العرب گارج کلے بیٹھے ہم یا اس دخلنا علیہا اربع نسوۃ طوال روایت دے 4 مزدوراں جناب خدیجہ دے گھر داخل ہویاں کانہن من نساء بنی ہاشم انہاں دی شکل صورت لباس ایویں ہے جیویں بنو ہاشم دیاں مزدوراں دا ہوندے جناب خدیجہ الکبریٰ ڈٹھا حیران ہوئے انہاں آونا تا ناہا تے آ کیویں گیاں جل بی بی نے حیرانگی دا اظہار فرمایا روایت دی ایک مزدور اگاں ود کے آکھن لگی بی بی گھبراؤ نہیں آنا آسیہ بنت مزاحم میں کو آسیہ آدن وہازہی مریم بنت عمران اے مریم ہے توجہ ہے نا میرے پاس میرا نام آسیہ ہے اے مریم ہے اے ہے ام کلثوم اس بی بی نے کرائے انہا مزدوران دا تعارف جناب ملکۃ العرب دے نالے بہ گیاں یا روایت دے لحظے دے بعد جھولی خدیجہ دی ہائی آمن والی بطول ہائی دخلنا عشرۃ من الحور العین ود لحظے دے بعد دا حوراں حویلی چ داخل ہوئیں فاقبلت ہن المرأة التي كانت بین یدائها جیڑی مزدور سامنے تشریف فرمائی او اٹھئے اون کی تے مہماناں دا استقبال تے وقت مہمان آمن تے انہاں دے ہتھاں کوئی چیز ہوئے تے وقت جیڑے گھر بیٹھے ہوندن او اٹھی کے استقبال بھی کریندن تے سامان گھن کے رکھ دے بھی ہے جل ایو منظر بنے ہے تے مزدور نے سامان گھتے تے کھولے روایت آدھئے کل واحدت منہن ماہا تشتم من الجنہ و ابریکم من الجنہ جل کھولنے تا جنت دے برتن ہن وچ جنت دے جوڑے ہن کوثر دا پانی ہے اخرجت خرقتین بیضاویتین اشد بیاضا من اللبن و اطیب ریحا من المسک والعنبر جل کھولا نے سامان توچ جنت دے 2 جوڑے نکلن رنگ جنہ دا سفید آئی سفیدی ہو جی آئی جو کائنات دی سفیدی مقابلہ نہیں کر سکتی اتری ہو جی آئی جو کائنات دی خوشبو اس خوشبو دا مقابلہ نہیں کر مزدور نے او جوڑے جناب فاطمہ کو پوائے جوڑے آنے بعد میڈیسین نطقت بشہادتیں انہا مزدوران دو مخاطب کر کے فرمایا اشہدو اللہ الہ الا اللہ وَأَنَّ أَبِي محمد الرسول اللہ وَأَنَّ بالی سید الاوسیاء
مزدورہ میں گواہی دینی اللہ واحد لا شریک ہے میرا بابا محمد مصطفیٰ کائنات دی کل رحمت اللہ دا آخری رسول ہے میرا ہون والا شوہر علی تمام ولیاں دا سردار ہے میرے بابے دا وسیع ہے اشرقت منہا نور میری سین دے جسم اطہر دے وچ نور دیاں کرنا برآمد ہویاں لیسا موضعن الا اشرق فیہا ذالک النور مکہ دا کوئی ایسا گھر کوئی نہ ہا جتھا بدول دا نور نہ پہنچا ہوئے ای نور نے ٹکر کھا دیئے آسمانہ تے فرشتے ایک بے کو دیکھ کے حیران ہو کے آکھن لگے اسیں نورانی ہیں اے عرش دا ماحول بھی نورانی ہا لیکن آج کوئی نور وکھرا ہے بشر بعضهم بعضاً فرشتے ایک بے کو مبارک دیون لگن جو آج اللہ نے اپنے نبی کو دختر عطا فرمایا سلمت کل واحدت منہن بسمہا میری سین نے ہر ایک مزدور دا نا جا کے حال پوچھا آسیہ تیڑا کیا حال ہے مریم تیڑا کیا حال ہے ام کلثوم تیڑا کیا حال ہے جلے میری سین نے حال احوال پوچھیا توجہ ہے نا میرے پاس وقت پرورش ہوون لگی جناب فاطمہ الزہرا دی روایت دی کانت فاطمہ تنمو فی یوم کما ینمی الصبی فی الشہر وینمی فی الشہر کما ینمی الصبی فی السنہ میری سین دی ایک نمہارش اتنا پرورش دیندی ہے جی میں ایک بچے دی مہینے چ ہوئے مہینے چ اتنا پرورش دیندی ہے جی میں عام بچے دی سال چ ہوئے تربیت کیتی ہے جناب خدیجۃ الکبریٰ نے شفقت ہے باب نبی محمد مصطفیٰ دی جل میری سین جوان ہو گئی رشتے آمن لگ گئے پاک پیغمبر رشتے ٹھکرائیں دے آئے توجہ ہے نا میرے پاس ہگری نبی فرمایا جائے میں کو دختر عطا فرمائی ہے او رشتے دا ذمہ دار بھی آپ ہے تے فرمایا لو لم یخلق اللہ علی اگر اللہ علی کو پیدا نہ کرے گا میری دھی زہرا دا کائنات وچ کوئی کف بھی کوئی نہ ہو مولا فرمائے میں ہکری آیا پاک پیغمبر دے گھر حجرہ جناب ام سلمہ دا نبی موجود ہاں جلے پاک پیغمبر نے میرے ڈٹھے تحلل وجہو پیغمبر دا چہرہ ایمیں ہاں جی میں پھول گلاب دا ہوں دے نبی میں کو دیکھ کے مسکراون لگن فرمایا یا علی مبارک ہوئے جو اللہ نے میں کو حکم دیتے جو میں تہاڈی شادی اپنی دھی زہرا نال شادی دا نہیں آگے پاک پیغمبر فرمائے یا علی مبارک ہوئے اللہ تہاڈی شادی دا اہتمام صرف دنیا تے نہیں عرشاں تے بھی کر چھوڑے ہے مولا او کی میں فرمایا ان اللہ امر سکان الجنت من الملائکہ ان یزین الجنان کلھا بمغارسها واشجارها وثمارها وقصورها یا علی آج اللہ ملائکہ کو حکم دیتا ہے میری جنت سجاؤ نمے درخت لاؤ پرانیاں تے پانی ماں ہوا کو حکم دیتا ہے اگے گھل دی ہاں میں اپنی مرضی نال آج میں رحمان پیادا ایو جے رنگ نال گھل صرف چل نہیں تیرے وچ عطر تے امبر دی خوشبو ہوئے عرشاں تے ہوا پئی ہے چل دی یا علی تیری شادی دا سہرا حوران جنت پیا دیں جڑا سہرا حوراں پڑھے اگر توڑا پروگرام ہوئے تو میں دساں بھئی وہ سہرا کیڑا آمارا حورینہا اللہ حوران جنت کو حکم دیتا ہے تساں سہرا پڑھو انہاں پوچھے یا اللہ کیڑا سہرا
اللہ فرمایا کوئی مزمل پڑھو، کوئی طٰہٰ پڑھو، کوئی یاسین۔ حوران جنت پڑھے ناتے کے قرآن دی شادی دا سہرا، اس دے وچ ہائی قرآن دی تلاوت۔ نوجوان اگر تم چاہنے جو تیری شادی دا انداز ایمیں ہے جی میں علی ولی دی شادی دا انداز ہا، بد کوشش کریں اپنے سہرے بنھن تو پہلے سمجھے دے بیٹھے ہو تھوڑے جائیں قرآن دی تلاوت کرا چھوڑیں، حدیث قصہ پڑھا چھوڑیں، ماحول ایو جیاں بناویں جو بارہواں عرشہ دے دعا دے وے علی نجف جو دعا دے۔ یا رسول اللہ ارشد آواز گونجی الا یا ملائکۃ السماوات ابشرکم الیوم ولیمۃ علی ابن ابی طالب۔ ارشد ایک ندا گونجی آسمان والے مبارک ہونے آج علی ولی دے ولیمے دا دن ہے، آج علی دے ولیمے دا دن ہے۔ انی قد زوجت احب النساء الی من احب الرجال الی۔ آواز قدرت ہے آج اون دی شادی ہے مستور او مستور دی شادی ہے، دنیا کوئی مستور ہوں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی۔ آج اس شخصیت دی شادی ہے کائنات مردہ چودہ کوئی مقابلہ کرن والا۔ وقت اللہ فرمایا ایک فرشتہ ہے جنہ نا ہے راحیل، یا راحیل اخطب بخطبت لم یسمع احد بمثلہا اہل الارض ولا اہل السماء۔ راحیل میں اللہ حکم دینا اج ایو جیاں خطبہ سنا نہ آسمان والیاں سنیا ہوئے نہ زمین والیاں سنے۔ اللہ نے اس فرشتے کو حکم کیوں دیتا ہے؟ روایت آدھی ان دی آواز آئی بڑی اچھی، آواز آئی سونی۔ اللہ فرمایا آج سونی آواز علی دی شادی دا خطبہ سنا۔ انی قد بارکت علیہما، میں علی اور بطول واسطے بنائی ہے برکت۔ او فرشتہ پوچھتے مالک وما برکت علیہما اکثر مما رائنا فی الجنہ۔ میں نے اللہ ہو کی ہو جائے برکت ہے جنہ پتہ سا فرشتیاں کو کوئی نہیں۔ آواز قدرت ہے تو سونتے میں رب ڈساواں، تو سنتے میں علا کل شین قدیر ڈساں جو علی اور بطول دی برکت کتنی ہے۔ اجمعہما علا محبتی، او زمین تے میں اللہ دی محبت دا مظہر ہو سن۔ وَلَأُنْشِئَنَّ مِنْهُمَا خَلْقًا، آواز قدرت ہے میں اللہ انہاں کو ایسے دو پتر عطا فرمائیسا جڑے کائنات وچ میں رب دے علم دا خزانہ ہو سن۔ بعد نبی دے کائنات تے حجت خدا ہو سن۔ اے ہائی ماحول عرشاں تے ایک ماحول بنی ہے مدینے، توجہ ہے نا میرے پاس، جڑی مدینے شادی ہے انہا ماحول بہت بڑا سادہ، نبی دی نگاہ قیامت تک دے حالات دے۔ اگر پیغمبر چاہے ہاں جنت جو جہیز منگا سکتا ہی ہے یا نا، لیکن اللہ دے نبی جنت جو جہیز نہیں منگایا۔ اگر چاہے ہاں پیغمبر کل کائنات دا سونا دھی زہرا کو جہیز اچ دے چھوڑے ہاں، لیکن نبی دی نگاہ قیامت تک دے حالات دے پیغمبر کو پتہ ہے میرا کلمہ پڑھن والے علی و بطول دے نوکر اکثر حسن غریب کتھائیں اولاد دے حق پیلے کریں یا پریشان نہ ہوئیں، جو سادے گول ہوندہ تے اسائی دے چھوڑے دے۔ بس پاک پیغمبر نے سادہ جائیں انداز نال بطول دی ڈولی پہنچائی ہے علی دے گھر۔ طبیعت گھبران دیا کہ نہیں؟ جل جناب زہرا دی ڈولی آئی ہے علی دے گھر، منافقان دیا زبانہ کھل گیا۔ یا رسول اللہ اتہے مختصر جیاں جہیز اے دسو یا رسول اللہ تسا ہو دوہاں جہانہ دے سردار،
بدول دا حق مار ہے تھوڑا جیاں فما مہرها فی السما تو سنجو فرمایا جو شادی دا ایک منظر آسمانہ دے بھی ہے یا رسول اللہ آسمانہ دے ہوتے مہر کتنا ہے حق مہر دی مقدار کتنی ہے پاک پیغمبر فرمایا سل ما یعنی ولا تسأل ما لا یعنی او گل پوچھ جیڑی تیرے پوچھن دی ہو نہیں یا رسول اللہ دسو پاک پیغمبر فرمایا کانا مہرها فی السماء خمس الارض من مشا علیہا مبغضا لہا او لولدها کانا مشی علیہا حرام پاک پیغمبر فرمائے اللہ نے کائنات دی زمین دا پنجواں حصہ میری دھی زہرا دا حق مہر بنا زمین دا پنجواں حصہ ہے میری دھی زہرا دا حق مہر فرمایا جڑا زمین تے چلے یا علی دا دشمن ہوئے یا زہرا دا دشمن ہوئے یا اولاد زہرا دا دشمن ہوئے اس بندے دا زمین تے ٹرنا حرام ہے اس بندے دا زمین تے ٹرنا حرام ہے سونا جیا منظر آئی جل علی ولی دی بارات ٹری ہے روایت دے کان رسول اللہ امامہا اگوہن محمد مصطفیٰ و جبریل عن یمینہا سجے پاسے جبریل ہے و میکائیل عن یسارہا کھبے پاسے میکائیل ہے و سبعون الف ملک خلفہا یسبحون اللہ و یقدسونہ پچھے 70,000 ملائک ہن کوئی سبحان اللہ ودا پڑھتا ہے کوئی نبی دے صلوات آواز قدرت نے مارا جل بحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان یخرج منہما اللؤلؤ والمرجان میں دو سمندر بنائیں انہاں دے درمیان حد فاصل ہے وچوں موتی برآمد ہوندن کہیں پوچھیا چھیویں لولے ولایت کول مولا دسوئی سمندر ہن کون فرمایا بحران عمیقان اے بڑے گہرے سمندر ہیں مولا ان سمندرہ دا نام کیا ہے امام فرمائن ایک کو علی آدن و ایک کو زہرا انہ دے وچوں موتی برآمد ہوندن مولا مراد کیا ہے فرمایا حسن تے حسین مراد ہیں اللہ قرآن چے دسایا جو میرا نبی بے اولاد نہیں میں دیتی ہے اس کو زہرا تے حسن حسین دیتے نہیں کو میں پتر مبہلہ گواہ ہے نبی حسن حسین کو نال چھوٹے چھوٹے بچے جاندن جو اس نس دے مطابق امام حسن تے امام حسین ہن نبی دے پوتر منافقہ کو ایگل جنگی لگ دی نہ ہائی توجہ ہے نا میرے پاس جی کہنا ہوتے شیعہ دا علی دا بڑا دشمن ہے حجاج بن یوسف عید قربانی دا نہیں ہے دی چڑھ پہ لوگا عید پڑھی کچھ خوشام تھی عید دربار چاہ بیٹھیں انہاں کو پوچھ دے آج کیڑا نہیں ہے انہیں کہ آج ہے قربانی دا نہیں قربانی کس دی ہو سی اسے آگے جانور کس سے حجاج آدھے وقت آج میں بندے دی قربانی کرے سے لوگ حیران بھئی اللہ جانے کہیں تو تے ظلم کریں دے انہیں آگے کیڑے بندے دی آکھن لگا میرے زندان علی دا ایک شیعہ موجود ہے توجہ ہے نا میرے پاس علی دا ایک شیعہ موجود ہے میں اس کو کراونے قتل سوچن لگے جو بھئی قتل کرے سیکھیویں اس اپنے جلاد کو سڑیا بھئی لگا وانی زندان جعفر صادق دے منن والا علی تے یہرہ پتران دا ایک نوکر ہے جیندہ نام ہے سعید ان دے والد دا نام ہے جبیر تاریخی سعید بن جبیر مشہور ہے بیوان سعید کو سڑا لحظے دے بعد سعید بن جبیر آگے دربار ہتھاں چھت کڑیاں پیرنچ بیڑیاں اے حجاج سعید بن جبیر دو مخاطب تھی کہ آدھے تسا آدھے ہو جو حسن حسین نبی دے پترین توجہ ہے نا میرے پاس تے تسا
ولا دلیل لین دیو آیت مباہلہ فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ تُساں اے پڑھ دیو مباہلہ علی آیات تے آج تائیں کرنے ثابت جو حسن تے حسین نبی دی ضروریت تے میں اے آیت پڑھن نہ دے سا توجہ ہے نا میرے پاس اے آیت نہ پڑھن دے سا تے تائیں ثابت کرنے قرآن چوں اگر ان دے علاوہ کوئی بئی آیت پڑھ ہوئی جن دے وچ پتہ لگے جو حسن حسین نبی دے پترن تے میں تے کو تھیلی دیناراں دی انعام وچ لے سا تے کو قیدوں رہا کر چھڑے سا جے اگر تو ثابت نہ کر سکیوں او سامنے ڈٹھائی چمڑے دا بستر ہے اتے پہ خنجر نال کھڑے جلاد میں اس کو حکم دے سا تے دا سر تن نالوں جدا کر چھوڑے سا اس مجمع دے وچ ایک حافظ قرآن بیٹھا ان دا نام ہے شابی او دے جلے میں حجاج دیئے گل سنیے جو حجاج آدھے ثابت کرنا ہے جو حسن حسین نبی دے پترن تے آیت مباہلہ اس قبول کرنی کوئی نہیں شابی آدھے میرے دل اچ قرآن حفظ آئی میں دماغ دوڑائے بھی قرآن دی تحیہ ہک آیت جن دے بھی ثابت ہندے جو حسن حسین نبی دی ضروریت تے حجاج اے آیت مننی کوئی نہیں عید تدی ہے تے سعید بیچارہ قتل ہوئے سی آدھے جل ایا گل حجاج نے سعید بن جبیر کو کی دیئے جو میں اے مباہلے آلی آیت مننی کوئی نہیں تے کوئی بئی آیت پڑھ توجہ ہے نا میرے پاس او دے میں سوچے جو بھئی سعید آلی بچدا اللہ جانے سعید دے دماغ تے کوئی الہام ہوئے یا اس نے فوراً قرآن دی آیت پڑھی وَوَحَبْنَ لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِنْ قَبْلُ وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ اتنے تک پڑھی ہے سعید نے آیت قرآن تے وقت تھی کہ خاموش حجاج پوچھتے چپ کیوں کر گئے وہ آدھے اتو ثابت ہے جو حسن حسین نبی دے پترن سعید کو لو حجاج پوچھتے کیویں ثابت تھے سعید آدھے اللہ قرآن اچ آکھے جو عیسیٰ ہے ابراہیم دی ذریت چوں ابراہیم تے عیسیٰ دے درمیان 27 رشتیاں دا فاصلہ ہے اگر 27 پشتی چوں عیسیٰ بغیر والد دے توجہ ہے نا میرے پاس اگر 27 پشتی چوں عیسیٰ بغیر والد دے ابراہیم دی ذریت بن سکتے پہلی پشتی چ حسن تے حسین نبی دی حسن تے حسین نبی دی ضروریت نہیں بن سکتے منہ ہے حجاج دا وچ آگے حق دا پتھر آدھے چاونیے تھیلی دیناراں دی تے میں تیریاں قیدیں رہا کی تیاں سعید بندہ ہے مخلص لالچی ہے کوئی نہ جلے دیناراں دی تھیلی چاہیے عید دا دی ہے بازار چ لوگاں دا رش ہے چھوٹے چھوٹے بچے ودے ہن ایک چوک جوان کھڑے چھوٹے بچیاں کو آدھے آؤ آج میں تو ہاں کو عیدی دے وہاں آؤ آج میں تو ہاں کو عیدی دے وہاں بچے بھج دے ہیں اندے کول ہم دینار آکھن لگے عیدی دے سا لیکن ایک نعرہ مارنا پوسی نعرہ کیڑے آدھے حاضی صدقۃ الحسنین دینار تے درہم تھیلی تے رکھ کے آدھے حاضی صدقۃ الحسنین ٹر ونجوئے حسنین دا صدقہ ہے اے حسنین دا اللہ نے آل محمد کو بڑی عظمت فضیلت عطا فرمائی با کوشش کر جی میں انہاں کو منے انہاں دی سیرت کار عمل توجہ ہے نا میرے پاس غریب ملی ان دی مدد کر رشتہ دار غریب ہوئی ان دے نال تعاون کر آپ جیاں مل ونجی ناراض تو نہیں پہ
ترائی قسم دے لوگ تک مل سن، یا تیرے سنگے ہو سن، یا تیرے کول بڑے ہو سن، یا تیرے کول چھوٹے ہو سن، چھوٹا ہوئے ان دے ہوتے شفقت دا ہاتھ رکھ، جو اوندیاں نیکیاں، توجہ ہے نا میرے پاس، نیکیاں دا پتہ تے کوئی نہیں، اتنا یقین ہے بے جن دی عمر کم ہوئے اوندیاں نافرمانیاں کم ہوندیاں، اوندیاں نافرمانیاں تھوڑیاں سمجھ کے اوندے ہوتے شفقت دا ہاتھ رکھ، اپنے جائیں سینگے دی عزت کر، جو تو اپنے کرتوت جان دیں تے اللہ دے بے دے ہوتے کر نیک گمان، او کو نیک سمجھ کے اوندی عزت کر، اگر کوئی بزرگ مل ونی اٹھی کے اوندہ احترام اوندہ کر، احترام جہاں دل بچ علی کی محبت ہے وہ دل بڑا قیمتی ہے، جہاں دماغ چودہ دی معرفت ہے وہ دماغ بڑا وزنی ہے، بس اگر کوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفتہ بلا فصل بڑا نالا مل ونی او کو ہاں نالا جو قیمتی گوہر او کون اسد بات آدھے کہ میں بڑا نیک ہاں تے بیا گناہگار نہیں مالک فرمائندے جیڑا مومن ہے اونتے ہوتے نیک گمان کر، کو نیک سمجھ کے اوندا احترام کر، بزرگ ہے اسے دا احترام کر، تے مالک فرمائندے اے میری مخلوق اگر تو انہاں تے احسان کرے سے تے میں اللہ کل شین قدیر ہوا تے تیرے ہوتے احسان کرے سے، تو ساں بڑے سعادت مند لوگ ہو ماشاءاللہ، جمعہ دی نماز بھی پڑھ دے ہو، مسجد نال بھی توڑا تعلق ہے، اے او خوش قسمت لوگ ہیں جنہاں کو ڈی قیامت دے وکھرا عجر ملنا ہے۔ فرمایا یہ جڑا جمعہ ہے یہ کوئی عام عبادت نہیں، الجمعۃ حج للمساکین، اے جمعہ غریب لوگاں دا حج ہے۔ تے بندہ جڑا نفع کماندہ کھڑا ہوئے نا وہ تا اپنے سنگتیاں کوئی اوہی راہ تے گھینا دے جو فلانا کام کر تے نفع زیادہ ہے، جی میں تو آپ مسجد آنے تے آپ جمعے تے آنے میں کوشش کر چھوٹے بھرا کو نال گھننا، اپنے پوتر کوئی نال گھننا، نال ہمسائے کوئی نال رلاوا، جو معصوم فرمائیں تو جے کو چنگا کام سکھا ویسے تو قبر ساموے سے جب تک چنگائی تے لوگ عمل کرے سن تیرا عجر نال ہو سن۔ من سنہ سنتاً حسنتاً فلو اجر من عمل بہا، جڑائی لوگوں کو چنگائی سکھاوے سی تے لوگ اس دوتے عمل کرے سن ان دا عجر نال ہے، تے خیال فرمائیں کدہاں کہیں کو برائی تے نہ لاویں، نہ نشے تے نہ غیبت تے نہ چغلی تے نہ فراڈ، کیوں فرمایا من سنہ سنتاً سیئتاً فعلیہا وزر من عمل بہا، اگر کوئی کہیں کو برائی سکھا بنے اے تمر ویسی جے کو سکھائیے اس کو بات اگلے کو دسے سی ایدی دسی ہوئی برائی تے جتنے لوگ عمل کرے سن اے مرن والا دن قیامت دے ذمہ دار ہو سی جو تائیں لوگاں کو برائی دسائی کیوں آئی، ناراض نہیں پیسی دے، اس وجہ تو مالک فرمائے دینا جو میں تے کو حکم لینا یامر بالعدل والاحسان، کوشش کر جو لوگوں کو عدل دا حکم لے بلائی والے پاسے گھینا تے برائی تو رکیں دا، اس جمعے دے اندر جتنے لوگ مومنین تو حالے نال رل کے آسن اے او بوٹے جیندہ سمر قیامت دے لی نصیب ہونے، صلوات سے پڑھو محمد والے ای دین تے ڈھیر سارا خرچ ہوئی، تیکو تمہیں کچھ سوکھا مل گئے لیکن بچہ بہوک ہے، اجرکم اللہ، ای دھرتی تے
ترے غریب وکھرے گزرن، پہلا غریب اکبر دا بابا، جیڑا ایک لحظے چ غریب ہوئے، اجرکم علی اللہ۔ ڈٹھا نے کائنات کوئی پیو جیڑا پتران دی لاش آپ چاہی ودا ہوئے، حسین دی غربت دی حد مک گئی ہے، اجرکم علی اللہ۔ تاریخ دیئے جلے قاسم دی لاش چاہ گھنائے نا، وقت حسین سونے سونے پھول جوڑ کے رکھ دارے، قاسم کو اتھا سمائیس جتھا اکبر دی لاش ہے، اجرکم علی اللہ۔ پہلے اکبر دی لاش وقت چاہ گھنائے یتیم کو، نال سمائیس قاسم کو، تے تاریخ دیئے دوہاں لاشاں دے درمیان آ بیٹھے زخمی سید، ایک ہاتھ رکھے اس اکبر دی لاش تے، بیا ہاتھ رکھے قاسم دی لاش تے آسمان آلے پاسے دیکھ کے آدھے واہ غربتا، میڈا اللہ میں کیڑا غریب ہاں جو میں پردیس چ لٹے گیاں، پتران دیاں لاشاں آپ ودا چے۔ اجرکم علی اللہ۔ سوائے غم حسین دے دنیا دے کہیں غم چ نہ روئیں، میڈا اللہ میں غریب ہاں۔ پہلا حسین غریب، دوجا غریب حسین دا بابا علی۔ تو سننے علی دی بہادری، میں تے کو علی دی غربت سناواں۔ حسین بے شک غریب ہے جو پتران دی لاشاں آپ چاہندہ رہے، زخماں تے پٹیاں بنھنا لا کوئی نہ، اے حسین وہ غریب ہے جو قاتل تو ہی پانی منگدہ رہے تے نہیں ملے گا، لیکن تاریخ دی بھامیں جیڑا غریب آنا حسین، جتنے تئیں حسین زندہ رہے کہیں حرامی دی جرات نہیں پئی جو حسین دے خیمیاں دو لگا ونے۔ میں تے کو دسن جو علی کیڑا غریب ہے، علی گھر چ موجود آئی، دروازے تو فوج لگی آئی ہے، علی نہدارے زہرا کو تماچے لگ دے رہے، علی نہدارے شالا دنیا دا غم نہ دیکھیں۔ میں تے کو دساں علی کیڑا غریب ہے، حسین دی بے شک غربت ہے جو پتران دیاں لاشاں اوکھیاں چاہیں، لیکن جتنے تئیں حسین زندہ رہے کہیں قاتل دی جرت نہ آئی جو خیمیاں دو لگا ونے، علی او غریب ہے، علی اپنے گھر چ موجود ہے۔ کائنات دی کوئی جیڑا غریب ہوئے نا، ہر کوئی غریب دی حویلی دے تقدس دا احترام کریں دے، علی او غریب ہے۔ دروازے تے فوج لگی آئی ہے، صرف دروازے تے نہیں آئی، فوج اندر لگی آئی ہے، زہرا کو تازیانے لگ دے رہے، علی نہدارے بطول دے گوشوارے ترٹ کے زمین تے ڈھان دے رہے، علی نہدارے۔ میرے کو پوچھو تریجی غریب ہستی کون ہے؟ تریجی غریب ہستی حسین دی دکھی اماں، بطول و غریب جن دی قبر تے آجی ترٹے ہوئے پتھر پین، مالک توفیق دے بھی ونجے مدینے، پہلے کریں نبی دے روزے دی زیارت، وط آمیں قبر تے جن دو تے چراغ نہیں بلدہ، جلے آمیں نا بطول دی قبر تے وقت دیکھیں نبی دے روزے آلے پاسے، بابے دی قبر تے روشنی نہیں مکدی، دھی دی قبر تے انہارا نہیں مکدہ، دھی دی قبر تے اندھارا نہیں مکدہ۔ اے او غریبے جڑی چٹے دی کو لٹیے، دروازے تے شور ہوئے، دروازہ علی دا ہے، اگے نبیان دا ہے، آیت تطہیر پڑھتا آئی، آج چوتھا نہیں ہے نبی کا مدینے سمگے، دروازے تے شور ہویا ہے، زہرا آپ اٹھیے، آدھی اچھا جو پیا بولے نئے تے کو پتہ نہیں، زہرا دا گھرے، آدن زہرا علی کو باہر بھیجو، بی بی علی مصروف علی بہر ناوے وقت کیا کرے سو، آدن اس دروازے کو بھالا،
جلے آگدہ نام ہے بی بی آدھے حیاء کر ہی گھر جمعے حسنین رہنین ہی گھر جمعیاں نکیاں نکیاں دھیاں رہنین لکا منالے لکائنن جو دھمکی دیتی نے دھمکی نہیں انہوں بلدہ ہویا دروازہ ہے انہوں پتھرہ دی دیوار ہے درمیان حسین دی اممہ آگئی اجرکم اللہ روایت آدھئے جلے آگد شولے بلند تھائے دروازہ کمزور تھائے ایک ظالم نے طاقت نال دھکا مارے دروازہ ڈٹھائے انہوں جلدہ ہویا دروازہ انہوں پتھرہ دی دیوار درمیان حسین دی ماں آگئی اجرکم اللہ زینب چھڑ گئی ہے وہ تو فوج گزر دی رہی ہے ایک عالم دین دے جملین جل ایک فوجی کو پتہ لگے جو تل حسین دی مائے بائے گزر گئے نے دروازے تے آدھا ہائی جلدے ہوئے دروازے تے کھڑوئے نا اجرکم اللہ ماں چھڑ ونجے اکو پتر اٹھائنے بھین چھڑ ونجے اکو بھرا اٹھائنے اجرکم اللہ بیوی چھڑ ونجے اکو خامد اٹھائنے حویلی علی دیائی غربت بدل پہ وسدیان زہرا کو تھامن بھرا نہیں آیا جو بھرا ہان کوئی نا اور نکے نکے پترائن بابے دو دہ دیان تے رون دیان ماں دو دہ دیان تے رون دیان صرف حسن نہ رونا حسین نہ رونا او زینب رون دی آئی جے کو بھرا دلاش تے روڑ کہیں اجرکم اللہ زمانے دا دستورے ماں جھڑونے پترہ اٹھائیں دن بھین چھڑے بھرا اٹھائیں دن جل زہرا جھڑیے بھرا ہائی کوئی نا پتر چھوٹے آنا علی کیوں نہیں آیا علی مجبورا اجرکم اللہ ہون میرے کولو پچھو زہرا کہے کو سڑے آدھے فضا سنے دینی الہ صدر کے میں مجبورا میں کو مکان مل گئی ہے میں کو سینے دا آسر دے او میں ڈبے سن مارا گے اجرکم اللہ شددین دے برکے سلامت ہونی حویلی علی دی آئی غربت بدل پہ وس دے آنا حقل ماری فضا میں کو آسر دے میں لٹی گئیا صرف تو نہیں بیٹھا روندہ زہراؤ غریبے جے کو بہرہ امام رنین علی تماچے لگ دے رٹھن دے روندہ رے حسن تے حسین چھڑا رٹھا روندہ رے محمد باقر رننے علی زین العابدین رننے وکھرا انداز شیوے امام دا او قبر تے آوے آج تھڑاڑی سٹی ہوئی آئی آدھے السلام علیکہ ایتھا المجتہدہ او میری تڑپڑ علی داڑی پتر ملن آیا اجرکم اللہ تے زہران دی غربت سنیے تڑی ڈھا نکل گئیے شہر مدینے دا ہائی رومن علا سلیم بن قیسا آدھے سلمان میں سنیے زہرا کو پرسا ملائے او میں سنائے بطور دے دروازے کو آگ لگیے رن سلمان آدھے سلیم تیری چنگی قسمت آئی مدینے کوئی نہ آوے کیوں سلمان آدھے دل فوج لی دے گھر جائیے نبی دی دھی دے سر تے چادر کوئی نہ